فقیراں دی دھرتی، ایہہ درویشاں دی دھرتی، ایہہ صوفیاں دی دھرتی۔ ایسے دھرتی دی گل کردیاں ہویاں میں جناب نوں دلے بھٹی دی گل سناواں گا۔ دلے بھٹی دی اوہ وار جیہڑی کئی چغتیاں دے نال لڑائیاں توں بعد کئی فریڈم فائٹر پیدا ہوئے، کئی ورھے تک ایہہ دلہ بھٹی سانوں کرن نہیں دتا گیا۔ میرے والد صاحب سن 1951 دے وچ ایہنوں کرنا چاہندے سن، بین لا دتا گیا۔ آکھیا، نہ بھئی، ایہہ تے بادشاہاں دے خلاف اے، ایہہ تے حکومت دے خلاف اے۔ ایہہ سمجھ نہیں لگی کہ روبن ہڈ اج وی فریڈم فائٹر اے تے دلہ بھٹی نوں چور آکھیا جاندا اے، ڈاکو آکھیا جاندا اے۔ عالی جاہ، میں سمجھنا کہ پڑھے لکھے لکھاریاں نوں فیر اک واری ابوالفضل دی تاریخ نوں ویکھنا چاہیدا اے۔ اوہنے اپنے پوائنٹ آف ویو توں لکھی سی، تسی اپنے پوائنٹ آف ویو توں ایہنوں فیر لکھو۔ ایہدی ضرورت اے، کیونکہ آن والیاں نسلاں نوں ساڈے سورمیاں دا پتہ لگنا چاہیدا اے۔ راگ بھروا، جیہڑا پنجاب دی اک شان اے، کیونکہ پنجاب اونی دیر تک رجدا نہیں جنی دیر تک بھروا لگے نہ، چلے نہ، رچے نہ، تے نال چنچل ٹھیکا۔ پنجاب ہے، پنجاب ہے۔ پنجاب ہے، پنجاب ہے، پنجاب ہے، پنجاب ہے۔ جیویں کھڑیا پھل گلاب ہے، جیویں کھڑیا پھل گلاب ہے۔ پنجاب ہے، پنجاب ہے، پنجاب ہے، پنجاب ہے۔ پنجاب ہے، پنجاب ہے، پنجاب ہے، پنجاب ہے۔ جیویں کھڑیا پھل گلاب ہے، جیویں کھڑیا پھل گلاب ہے۔ ایہہ سارا راہ پنجاب ہے۔ ایہدی جگ توں وکھری بات ہے، ایہدی جگ توں وکھری بات ہے۔ پنجاب ہے، پنجاب ہے، پنجاب ہے، پنجاب ہے۔ ہندو مسلم سکھ عیسائی ہے۔ عالی جاہ، دلہ بھٹی اس دور دے وچ لڑیا جدوں بنیادی پنجاب دے وچ وکھریاں وکھریاں ڈھانیاں نہیں سی بنیاں۔ مسلمان دھیاں دے ویاہ کردے، ساریاں قوماں کٹھیاں ہوندیاں۔ جے کوئی ہور قوم ویاہ کردی تے کوئی ماما ہوندا، کوئی چاچا ہوندا، بھائی چارہ سی۔ ہندو مسلم سکھ عیسائی ہے، ہندو مسلم سکھ عیسائی ہے، کٹھے وسدے رب دی شاہی ہے، کٹھے وسدے رب دی شاہی ہے۔ بھائی چارہ نام پنجاب ہے۔ ایہدی جگ توں وکھری بات ہے، جیویں کھڑیا پھل گلاب ہے۔ پنجاب ہے، پنجاب ہے، جیویں کھڑیا پھل گلاب ہے۔ پنجاب ہے، پنجاب ہے، جیویں کھڑیا پھل گلاب ہے۔ ایہدی جگ توں وکھری بات ہے، ایہہ جگ اک وکھری بات ہے، اعلان ہے، اعلان ہے، اعلان ہے۔ دین اکبری جو نہ مانے، اس کی کھال اتارنے کا فرمان ہے۔ آج سے پنجاب تو کیا، پورے ہند میں دین اکبری نافذ کیا جاتا ہے۔ اعلان ہے، اعلان ہے، اعلان ہے۔ جیہڑا دین اکبری منے، اوہ پکا بے ایمان اے، بے ایمان اے، بے ایمان اے۔ ساندل بھٹی وی ایہدا پتر سی۔ ساندل بھٹی وی ایہدا پتر سی۔ کیتا مغلاں دے نال جدھ سی، کیتا مغلاں دے نال جدھ سی، اوہ ہس کے پھانسی چڑھیا۔ تاریخاں وچ اوہ جڑیا، تاریخاں وچ اوہ جڑیا۔ عزیزا، دلہ بھٹی سورما سی، لیکن اصل وچ اوہدا دادا سورما سی۔ ایہدا ناں سی ساندل بھٹی۔ مکے دا حاجی سی تے صاحب ایمان سی، غریباں دا نگہبان سی، ساہو سی۔ لاہور دے اچے برج، پورے پنجاب نوں اپنی لپیٹ وچ لینا چاہندے سن، لیکن جیہڑا ساندل بھٹی سی، اوہ کندھ بن کے سامنے کھلو گیا۔ عالی جاہ، دریا راوی تے دریا چنہاں دے درمیان جیہڑے پنڈ نیں نا، اوہناں نوں ساندل باہر آکھدے نیں۔ اوہ دلے بھٹی دے دادے دے ناں نال مشہور نیں۔ ساندل بھٹی نے انکار کیتا کہ اسیں دین اکبری نوں تسلیم نہیں کردے تے نہ ہی اسیں لغام دیاں گے۔ تے عالی جاہ، ایہدے عوض جنگ راوی ہویا۔ ہو، احمد شاہ ابدالی دی تلوار ملی سیداں ولوں۔ ہندوآں نے اپنے مذہب دے مطابق ساندل بھٹی دی آرتی اتاری۔ سکھاں نے اپنے گروآں دے آکھے لگ کے دلے بھٹی دی فتح دے نعرے بلند کیتے۔ اصل دلہ بھٹی ساندل بھٹی سی، سنن والیو لوکو، جنہوں عرف بجلی خان آکھدے سن۔ او ساندل بھٹی جنگ سی، ساندل بھٹی کیتی جنگ سی۔ مغلاں نوں لا تے رنگ سی، مغلاں نوں لا تے رنگ سی۔ او جنگ راوی جتیا۔ عالی جاہ، ایہہ جیہڑی بانس دی فصل اے، ایہہ ساندل بھٹی نے راوی دے چنہاں دے نال نال اوہدا بی سٹوا تا تے اپنے لوکاں نوں آکھیا کہ اسیں ہن مغلاں دی زیادتی دا نشانہ نہیں بناں گے۔ اوہ آندے نیں، ساڈیاں دھیاں نوں چک کے لے جاندے نیں، لٹ مار کردے نیں، اسیں ایہناں دے خلاف لڑاں گے۔ عالی جاہ، اوہ بانس دی جیہڑی فصل سی نا، اوہنوں وچوں خالی کرایا گیا۔ اوہدے وچوں جدوں سوراخ بن گئے تے ساندل بھٹی نے 94-12 پنڈاں دے جوان اکٹھے کر کے تے راوی دے وچ بہا دتے۔ جدوں مغلاں نے اپنا اک دستہ بھیجیا، ہالی اوہ کندھ تے اپڑیا، ایدھروں بال تے بیبیاں پھوکنیاں تے ڈنڈے لے کے پے گئے۔ اودوں پانی وچوں اٹھ کے جواناں نے مقابلہ کیتا تے تاریخ دسدی اے مغلاں نوں شکست ہو گئی۔ دلیوں اعلان آیا۔ ہاں بھئی، اوہ دلیوں کیویں اعلان آیا بھئی؟ اعلان ہے، اعلان ہے، اعلان ہے۔ سنو، سنو، سنو! آج سے پنجاب میں جنگ بندی کا اعلان کیا جاتا ہے۔ پنجابیوں کے لیے مذاکرات کے دروازے کھول دیے گئے ہیں اور کسانوں کو لاہور شاہی قلعے جانا ہوگا اور اپنا حال بتانا ہوگا۔ ہو ساندل بھٹ قلعے چلیا۔ ساندل بھٹ قلعے چلیا، پگ پت نوں بنھ کے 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 چلیا۔ عالی جاہ، ساندل بھٹی نے اپنی پگ اپنے پت فرید بھٹی دے سر رکھی، جیہڑا 12 سالاں دا سی۔ عالی جاہ، اوہ پگ سنبھال نہیں سی سکدا، ہجے نکڑا جیہا بال سی۔ لیکن ساندل ابوالفضل تے ایہناں ساریاں دی مکاری نوں جاندا سی۔ اس اپنے پت نوں آکھیا، اوئے میں قلعے چلیا واں، بکا ملکیرا پنجاب دا حاکم اے، مینوں ایہدے تے اعتبار کوئی نہیں۔ او پترا ویکھیں، متاں پنجابی کلے رہ جان۔ اوئے ہندو، مسلم، سکھ، مسیح، ایہہ سارے تیرے اپنے نیں۔ او ساندل بھٹ قلعے چلیا، ساندل بھٹ قلعے چلیا۔ کئی ورھے اوہ کم سن بچہ لڑدا رہیا، آخرکار جوان ہو گیا۔ دلہ بھٹی اکیڈمی، بشیر بھٹی صاحب جیہڑے دلہ بھٹی اکیڈمی دے انچارج نیں، اوہ لکھدے نیں کہ فرید بھٹی کئی ورھے تک اس ظلم دی لڑائی دا اگ بنیا رہیا۔ غریباں تے مسکیناں دی حاجت روائی کردا رہیا۔ آخرکار فرید بھٹی جوان ہو گیا۔ فرید بھٹی دی شادی چنیوٹ وچ ہوئی رحمت خان دی بھین دے نال۔ ایہہ چنیوٹ دی اک وڈی فیملی سی، لیکن رب دے کرنے جیہڑی ووہٹی ویاہ کے لیایا فرید، باغی فرید، کیونکہ مغلاں نے اوہدے سر تے انعام رکھ دتا، چغتیاں نے انعام رکھ دتا کہ جیہڑا فرید بھٹی دا سر لیائے گا، اوہنوں انعام نال نوازیا جائے گا۔ عالی جاہ، کی ہویا کہ فرید بھٹی دا ویاہ ہویا، اوہدی ووہٹی دا ناں سی لدی۔ لدی نے اپنے شگن پورے نہ کیتے۔ فرید بھٹی نوں بکے ملکیرے نے دریا دی جھل توں گرفتار کر لتا۔ فرید بھٹی نوں گرفتار کران والے غداراں دا ناں سی جلال بھٹی۔ ایہہ تاریخ دا اوہ کالا ناں اے جنہے پنجابیاں دی گنڈھ لوا دتی عالی جاہ، جنہے حملہ آوراں نوں آن دا رستہ دسیا۔ فرید بھٹی دا سر لاہ کے تے لاہور دے اچے برج نال بکے ملکیرے نے ٹنگ دتا۔ جیہڑے ویلے بکے ملکیرے نے اعلان کیتا کہ کوئی وی اس پاسے نہ آوے، جیہڑا جیہڑا بادشاہ دے خلاف بولے گا، اوہدا فرید بھٹی ورگا حال ہوئے گا۔ فرید بھٹی دے مرن توں 12 دن بعد دلے بھٹی نوں ماتا لدھی مریا نے جنم دتا تے چنچل وی مک گئی۔ کافی دیر دی۔ کی ہویا کہ فرید بھٹی توں بعد 12 دن بعد، لدھی 12 دن بعد جمیا۔ 12 پنڈیاں دا سلطان، سان چڑھی تلوار اوس پھڑ لئی، بت رکھیا وچ میدان۔ ملی کڑتی چندر ونشی نوں، عبداللہ رکھیا نام۔ دیاں گے مغلاں نوں لغان اج توں، لدھی کیتا چک اعلان۔ بکے ملکیرے دا سر لاہوے گا، میرا ہو کے پت جوان، میرا ہو کے پت جوان۔